پاکستان دی خطے وچ امن لئی کوششاں ہور تیز۔ وزیراعظم سعودی عرب فیلڈ مارشل تہران اپڑ گئے۔ وزیراعظم شہباز شریف دی سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان نال ملاقات۔ وزیراعظم آفس دے مطابق ملاقات وچ نائب وزیراعظم اسحاق ڈار وی موجود سن۔ جدہ دے قصر الاسلام اپڑن تے سعودی ولی عہد نے شہباز شریف دا استقبال کیتا۔ دوواں رہنماواں نے باہمی امور تے دو طرفہ تعلقات اتے تبادلہ خیال کیتا۔ خطے دی صورتحال، ایران امریکہ مذاکرات دے حوالے نال وی گل بات ہوئی۔ وزیراعظم قطر تے ترکیے وی جان گے۔ فیلڈ مارشل سید عاصم منیر تے وفاقی وزیر داخلہ محسن نقوی اک اعلیٰ سطح دے وفد نال تہران اپڑ گئے۔ تہران ٹائمز دے مطابق فیلڈ مارشل سید عاصم منیر تے ایرانی وزیر خارجہ عباس عراقچی وچ ملاقات ہوئی۔ I S P R دے مطابق دورہ جاری مصالحتی کوششاں دا تسلسل اے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا، فیلڈ مارشل سید عاصم منیر نوں خوش آمدید آکھدے ہوئے خوشی ہوئی۔ ایرانی وزیر خارجہ نے پاکستانی وفد دے استقبال دی ویڈیو جاری کر دتی۔ ایران امریکہ مذاکرات دا اگلا دور ممکنہ طور اتے اسلام آباد وچ ہووے گا۔ پاکستانی ناقابل یقین ثالث ثابت ہوئے نیں۔ ترجمان وائٹ ہاؤس کیرولین لیوٹ دی نیوز بریفنگ۔ آکھیا، امریکہ پاکستان دی دوستی تے ایہناں دی کوششاں نوں سراہندا اے۔ ایران دے نال نتیجہ خیز گل بات جاری اے۔ اسی باضابطہ طور اتے جنگ بندی وچ توسیع دی درخواست نہیں کیتی۔ دوجے پاسے اسلام آباد وچ مذاکرات دے دوجے دور دی تیاریاں۔ ذرائع دے مطابق مذاکرات دے دوجے دور وچ J D Venice, Steve وٹکوف، جیرڈ کشنر شامل ہون گے۔ ایران ولوں سپیکر باقر قالیباف، وزیر خارجہ عباس عراقچی تے دیگر نمائندگی کرن گے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ تے ایرانی حکام وی اسلام آباد وچ فیر مذاکرات دا عندیہ دے چکے نیں۔ سیز فائر وچ توسیع اتے غور نہیں کر رہے، شاید توسیع دی لوڑ ہی نہ پوے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ آکھدے نیں کہ ایران نال جنگ دا خاتمہ نیڑے ہے۔ تہران بڑی شدت نال معاہدہ کرنا چاہندا ہے۔ تسی آن والے دناں وچ حیرت کن منظر ویکھو گے۔ گل بات یا تباہی، دوناں وچوں اک طریقے نال معاملہ انجام تک اپڑ سکدا ہے، پر ایہناں دی ترجیح معاہدہ کرنا ہے۔ ایہہ وی آکھیا کہ ایران دے حملیاں نال خلیجی ملکاں نوں سخت دھچکا لگیا۔ اوہناں نوں ہرگز امید نہیں سی کہ ایران ایہناں اتے حملہ کرے گا۔ ٹرمپ دا دنیا واسطے مستقل طور اتے آبنائے ہرمز کھولن دا اعلان۔ آکھیا، ساڈے مستقل آبنائے ہرمز کھولن نال چین تے دنیا بہت خوش ہے۔ ایہہ صورتحال دوبارہ پیدا نہیں ہووے گی۔ ٹرمپ نے دعویٰ کیتا، چین من گیا ہے کہ ایران نوں ہتھیار نہیں دے گا۔ آئندہ ہفتیاں وچ جدوں وی چینی صدر نال ملاں گا تے اوہ زور نال مینوں گلے لان گے۔ اسی چین نال مل کے کم کر رہے ہاں تے بہت ودھیا کر رہے ہاں، پر یاد رکھو، اسی لڑائی وچ بہت بہتر ہاں۔ جے سانوں لڑنا پوے تاں ساڈے توں بہتر کوئی نہیں۔ ایران دی بذریعہ پاکستان امریکہ نال پیغامات دے تبادلے دی تصدیق۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی نے آکھیا، ہن جیہڑے مذاکرات ہون گے اوہ جنگ بندی لئی ہون گے۔ اسلام آباد مذاکرات دے بعد وی پیغامات دا تبادلہ جاری ہے۔ اسلام آباد مذاکرات دے دوران مکمل جنگ بندی، پابندیاں ہٹان تے جنگ وچ ہون والے نقصانات دے ازالے اتے گل بات شامل سی۔ ایران جنگ نہیں چاہندا، مذاکرات لئی ہمیشہ تیار ہے۔ دشمن دی مرضی مسلط کرن یا سرنڈر اتے مجبور کرن دی کوئی وی کوشش ناکام ہووے گی۔ ایرانی صدر مسعود پزشکیان دا آکھنا ہے کہ امریکہ ولوں لامحدود ایجنڈا مذاکرات دی راہ وچ رکاوٹ ہے۔ شہریاں، اشرافیہ تے بچیاں نوں نشانہ بنان دا کی جواز ہے؟ اودھر ایران جنگ اتے اہم تے وڈی پیش رفت۔ متحدہ عرب امارات دے نائب صدر دا ایرانی پارلیمان دے سپیکر باقر قالیباف نال رابطہ۔ تازہ صورتحال تے علاقائی پیش رفت اتے تبادلہ خیال۔ دوواں رہنماواں دا تنازعات گھٹ کرن لئی مذاکرات اتے زور۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا ترک ہم منصب نوں ٹیلی فون۔ علاقائی پیش رفت تے اسلام آباد مذاکرات اتے تبادلہ خیال۔ افغان طالبان دی باجوڑ وچ پاکستانی سول آبادی اتے گولہ باری، دو بچیاں سمیت تن افراد شہید، تن شدید زخمی ہو گئے۔ سیکیورٹی ذرائع دے مطابق بھارتی حمایت یافتہ افغان طالبان نے سرحدی علاقے کٹکوٹ دے پنڈ ملک شاہین وچ جارحیت کیتی۔ پاک فوج دی بروقت کارروائی دی وجہ نال فتنہ الخوارج دی دراندازی دی کوشش ناکام بنا دتی گئی۔ ناکامی نال مایوس افغان طالبان نے اج پاکستان دی سول آبادی نوں نشانہ بنایا۔ پاک فوج دی فوری جوابی کارروائی، افغانستان توں فائر کرن والی گن پوزیشن نوں تباہ کر دتا۔ پاک فوج باجوڑ توں ملحقہ تمام افغان طالبان پوسٹاں نوں نشانہ بنا رہی ہے۔ پاک فوج دی جوابی کارروائی وچ افغان طالبان دا بھاری جانی نقصان ہویا۔ ایران دا آبنائے ہرمز دی ناکہ بندی دے جواب وچ متبادل بندرگاہواں استعمال کرن دا اعلان۔ ایرانی فوج نے امریکی ناکہ بندی دے جواب وچ بحیرہ احمر توں ہون والی تجارت بند کران دی دھمکی دے دتی۔ ایران the top joint military commander خاتم الانبیاء توں جاری بیان وچ آکھیا گیا، ایران دی ساریاں بندرگاہواں دی ناکہ بندی دا جاری رہنا جنگ بندی دی صریح خلاف ورزی اے۔ جے ایہہ ناکہ بندی جاری رہی تے بحیرہ احمر توں ہون والی تجارت دی اجازت نہیں دیواں گے۔ خلیج تے عمان توں ہون والی ہر برآمدات تے درآمدات رکوا دیواں گے۔ امریکی سینٹ کام نے دعویٰ کیتا اے، 48 گھنٹیاں وچ ایرانی بندرگاہواں وچ جہاز داخل ہویا، نہ ہی روانہ ہویا۔ امریکی فوج دے احکامات اتے نو بحری جہازاں نے اپنا رخ موڑ لتا۔ اسرائیل تے لبنان وچ طے شدہ وقت تے مقام اتے براہ راست مذاکرات اتے اتفاق۔ واشنگٹن وچ مذاکرات دی میزبانی امریکی وزیر خارجہ مارکو روبیو نے کیتی۔ امریکی محکمہ خارجہ دے مطابق امید ہے کہ مذاکرات امن معاہدے تک اپڑن گے۔ لبنان اتے اسرائیلی حملے وی جاری۔ 24 گھنٹیاں وچ مزید 35 افراد جاں بحق۔ 2 مارچ توں ہن تک 2100 توں ودھ لبنانی شہید ہو چکے۔ ماضی وچ اطالوی وزیراعظم دی تعریفاں کردے نہ تھکن آلے امریکی ٹرمپ دی جارجیا میلونی اتے تنقید، منفی تے ناقابل قبول شخصیت قرار دتا۔ آکھیا، میرے تے میلونی دے تعلقات ہن پہلے ورگے نہیں رہے۔ گزشتہ ورھے اکتوبر وچ غزہ امن بورڈ اجلاس وچ ٹرمپ میلونی نوں خوبصورت تے بہادر خاتون قرار دے چکے سن۔ ٹرمپ دی تنقید دے بعد کیتھولک مسیحیاں دے پیشوا پوپ لیو دا ردعمل سامنے آ گیا۔ آکھدے نیں کہ دنیا نوں تقسیم دی نہیں، اتحاد دی ضرورت ہے۔ میرا افریقہ دا دورہ امن تے اتحاد دا پیغام پیش کردا ہے۔ پوپ لیو نے الجزائر دی عظیم مسجد دے دورے دا حوالہ وی دتا۔ عقائد تے طرز زندگی مختلف ہون دے باوجود اسی امن دے نال رہ سکنے ہاں۔ سعودی عرب دا پاکستان لئی 3 ارب ڈالر اضافی معاونت دا اعلان، 5 ارب ڈالر دے ڈپازٹ وچ توسیع۔ وزیر خزانہ محمد اورنگزیب دی واشنگٹن وچ نیوز کانفرنس، آکھیا، سعودی عرب توں 3 ارب ڈالر آئندہ ہفتے لبھ جان گے۔ 5 ارب ڈالر دا ڈپازٹ ہن سالانہ بنیاد اتے رول اوور the پابند نہیں رہے گا۔ واشنگٹن مباحثے وچ گل کردے ہوئے وزیر خزانہ نے آکھیا، پاکستان خطے وچ امن دا خواہاں ہے۔ ایران امریکہ مذاکرات وچ پاکستان نے اہم کردار ادا کیتا۔ ملک وچ بجلی دا بحران بنیا شہریاں لئی وڈا امتحان۔ مختلف علاقیاں وچ 8 توں 16 گھنٹے تک دی لوڈ شیڈنگ۔ لاہور وچ جیویں حد ہی پار ہو گئی، ہر 1 گھنٹے بعد 1 گھنٹے دی لوڈ شیڈنگ۔ سندھ دے مختلف شہراں وچ وی وقفے وقفے نال بجلی بند۔ گرمی ودھدیاں ہی طلب تے رسد وچ وی واضح فرق۔ ملک وچ بجلی دی طلب 22,000 میگاواٹ، جدکہ پیداوار صرف 15,400 میگاواٹ۔ شارٹ فال 6600 میگاواٹ تک جا اپڑیا۔ سٹیٹ بینک نے کرپٹو کمپنیاں اتے پابندیاں چک دتیاں۔ کرپٹو ایسٹ ڈیلنگ کرن والی کمپنیاں نوں قانونی تحفظ مل گیا۔ بینکاں نوں لائسنس یافتہ کرپٹو کمپنیاں دے اکاؤنٹس کھولن دی وی اجازت مل گئی۔ پاکستان وچ قانونی طور اتے کرپٹو تے ڈیجیٹل کرنسی ٹریڈنگ دی راہ ہموار۔ پی ٹی I قیادت دا محمود اچکزئی تے علامہ ناصر عباس توں اختیارات واپس لین the plan. ذرائع دے مطابق سہیل آفریدی دی قیادت وچ اپوزیشن اتحاد توں علیحدگی لئی ٹیم تیار کر لتی گئی۔ شاہد خٹک نے اک میٹنگ وچ اپوزیشن اتحاد نوں تنقید دا نشانہ بنایا۔ آکھیا، ہن ایہہ بہانے نہیں چلن گے، سانوں ذمہ داری لینی ہووے گی۔ اسی چار لوکاں نے اختیار اپنے کول رکھنا ہے۔ فیصلے دی قوت محمود اچکزئی توں واپس لینی ہے۔ پارٹی ذرائع دے مطابق چار افراد وچ سہیل آفریدی، مینا خان آفریدی، شاہد خٹک تے شفیع جان شامل نیں۔ پی ٹی I دے سلمان اکرم راجہ دا آکھنا ہے کہ محمود اچکزئی تے ناصر عباس توں اختیار بانی دے علاوہ ہور کوئی نہیں لے سکدا۔ علیمہ خان نے جیہڑیاں گلاں کیتیاں، مینوں اوہناں توں شدید اختلاف ہے۔ میں عہدہ چھڈن نوں تیار ہاں، پر بانی پی ٹی I نے مینوں ایس عہدے اتے باہیا ہے۔ مدینہ منورہ وچ گرج چمک دے نال موسلادھار بارش۔ ملحقہ علاقیاں وچ وی بدل خوب جم کے وسے۔ مسجد نبوی صلی اللہ علیہ وآلہ وسلم وچ وی باران رحمت خوب جم کے وسی۔ گنبد خضرا اتے وسن والی بارش دے روح پرور مناظر۔ زائرین نے بارش دے دوران اللہ دے حضور دعاواں کیتیاں، شکر ادا کیتا۔ سارے گردھاماں تے درشن کیتے نیں۔ پہلاں اسیں ننکانہ صاحب وکھے، بڑی خوشی محسوس ہوئی اے سانوں۔ لنگر ولوں، پرشادے ولوں، رہن ولوں پچھلے گردھاماں چ بہت سانوں جیہڑی آ اتساہ اپنے بھراواں نے، پاکستان بھراواں نے سانوں بہت اتساہ وکھایا، سانوں بہت جپھیاں پا کے ملے۔ جو ایہناں نے ساڈا ستکار کیتا، ایہہ سکھ دھرم دا ستکار کیتا اے۔ اسیں ایہناں دی بہت شکریہ گزار آں۔ کرتارپور وچ تن روزہ ویساکھی میلے دی تقریبات، 2000 توں ودھ بھارتی یاتری وی حسن ابدال توں کرتارپور اپڑ گئے۔ یاتریاں نے بہترین مہمان نوازی اتے حکومت پاکستان دا شکریہ ادا کیتا۔ علی کو، میرا علی کو دیکھ، پاگلوں والی حرکتیں کیوں کر رہی ہے تو؟ اوئے میری بات سن، تجھے سمجھ کیوں نہیں آ رہی؟ ویکھ کیوں نہیں رہیا توں؟ تے رشتے نویں سمت اختیار کر گئے۔ کہانی خوبصورت پر پیچیدہ موڑ تے اپڑ آئی۔ ایکسپریس انٹرٹینمنٹ دا ڈرامہ مسز اینڈ مسٹر شمیم معنی خیز مرحلے وچ داخل۔ صبا قمر تے نعمان اعجاز دی جاندار اداکاری۔ اگے کی ہووے گا؟ ویکھو ہر جمعرات توں ہفتے دی راتی 8 وجے صرف ایکسپریس انٹرٹینمنٹ تے۔